جویں میں محمد دے یاراں نو ڈٹھا اوے وضو قطر گردے او پج پج کے پکڑن محبت نال مل دے رخساراں تے ڈٹھا تگے تھک دی ایک چھٹ وی نہ زمین اتے میں ایسا کدی وی نظارہ نہیں ڈٹھا اللہ اللہ یہ آمینہ دے لال دی عزت ہے یہ سونے محبوب دا احترام ہے یہ آمینہ دے لال دا وقار ہے جو آمینہ دے لال دے صحابہ نے کر کے دکھایا ہے اللہ اللہ آئیے پروانیوں قرآن دے ہو احترام دی ایک اور چلک دکھانا چاہنا میرے تے تو آڈے پیرو مرشد جناب محمد اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا رب العالمین دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعداد درود و سلام نبی رحمت رسول معظم سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے نبی رحمت علیہ السلام دے مسلم امہ دے ذمے جو حقوق نے تسی بالترتیب سماعت فرما رہے ہو اج دا خطبہ جمعہ نبی رحمت دا ادب کرنا یہ بھی مصطفیٰ دا امت دے ذمے حق کے آقا علیہ السلام دی عزت و توقیر کرنا پاک پیغمبر علیہ السلام دا احترام کرنا پیغمبر دی ذات دا بھی احترام اور پیغمبر دی بات دا بھی بولو احترام ایک عربی دا مقولہ ہے کلام الملوک ملوک الکلام بادشاہاں دی گفتگواں دی بادشاہ ہویا کر دی بادشاہاں دی گفتگواں دی بادشاہ ہویا کر دی جیدہ حیا کیتا جاندہ ہے او دی گل دا بھی حیا کیتا جاندہ یعنی عزت احترام وقار جنہ بلکہ شخصیت دی عزت دا پتہ ادوں لگتا ہے جدوں او گل کرے تے او دا پتہ لگے کہ اے دی کنی عزت خیر میں پیغمبر دی ذات دی بات بھی کراں گا اور پیغمبر دی بات بھی کراں گا
آمینہ دے لال پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، بخاری اندر حدیث موجود ہے، ما من مؤمن الا وانا اولى الناس به فی الدنیا والآخرہ۔ نبی پاک نے فرمایا دنیا تے کوئی بھی مومن جیڑا بھی میرے تے ایمان لے آیا ہے، انہوں دنیا تے آخرت دے اندر پوری کائنات نالوں بڑھ کے اگر عزت، احترام، وقار اور عزیز کوئی شخصیت ہونی چاہیے تو میں محمد صلی اللہ علیہ وسلم ہونا چاہیے۔ مومن سب تو زیادہ میری عزت کرے گا، مومن سب تو زیادہ میرا حیا کرے گا، مومن سب تو زیادہ میرا احترام کرے گا، مومن نو سب تو زیادہ میں عزیز ہوا گا۔ اور پھر نبی رحمت علیہ السلام نے دلیل دے طور دے فرمایا اقرؤ ان شئتم، اگر چاہتے ہو یہ دی دلیل تے پڑھو رب دا قرآن۔ کی پڑھو؟ نبی رحمت نے دلیل دی تھی، فرمایا اگر چاہتے ہو یہ دی دلیل میں دیاں تے پڑھو رب دا قرآن۔ سونے ہو کتھوں؟ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، اللہ نے اپنے قرآن اندر فرمایا کہ مومنہ نو اپنیاں جانا تو بڑھ کے بھی اگر کسی دی ذات عزیز ہے، کسی دا احترام عزیز ہے تو وہ میرے محمد دی ذات ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور آمینہ دے لال دا صحابہ حیا کر دے، احترام کر دے، پاک پیغمبر علیہ السلام دی عزت کر دے۔ کس قدر؟ صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، سیدنا عبادہ بن صامت صحابی دا نام دا احترام بھی نبی دی عزت ہے، صحابی دے نام دی عزت بھی اور نبی دی عزت ہے، اور نبی دے یار نے، نبی دے وفادار نے۔ حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے، آپ فرماندے نے صحیح مسلم دے اندر صحیح روایت موجود ہے، کان النبی صلی اللہ علیہ وسلم اذا نازل علیہ الوحی نکس رأسہ، جدو نبی رحمت علیہ السلام تے وحی نازل ہوندی، صحابہ اکرام دا جم کٹ ہے، صحابت ہے، آپ خدمت ہے نبوی اندر حاضر نے، صحابہ دی مجلس ہے، تے آقا تے جدو بھی وہی نازل ہوندی نا، آقا دا سر پاک چکنا شروع ہو جاندہ، وہی دی کفیت سی، سر چکدا جاندہ، پیسانی مبارک تے پسینے دے قطرات بن بن کے گرن لگ پئی دے، میرے پاک پیغمبر علیہ السلام تے وحی دی کیفیت طاری ہو جاندی۔ جدو پاک پیغمبر دا سر چک جاندہ نا، آمینہ دے لال دے تے وحی آ رہی ہے، تے صحابہ کی کر دے فرمایا وَنَّكَسَ أَصْحَابُهُ رُؤُوسَهُمْ حَتْفَ لَمَّا اُتْلِيَ عَنْهُ رَفَعَ رَأْسَهُ، صحابہ بھی اپنے سر جھکا دیں دے، احترام اندر آقا پاک دی عزت کر دیا، آقا دی مجلس اندر اپنے سرانو جھکا دیں دے، ادو تک سر نہ اٹھا دے جدو تک وہی ختم ہو جان دی۔ میرے پاک پیغمبر اس آیت دی تلاوت کر دے، صحابہ نو پتہ لگ دا وہی ختم ہو گئی ہے، آقا نے سر پاک چک لیا ہے، پھر صحابہ سر پاک چک دینے، اپنے سر چک دینے، یہ نبی دا احترام ہے، نبی دی عزت ہے، نبی علیہ السلام دی توقیر ہے۔ آؤ پروانے ہو قرآن دے ہو، میں قرآن پاک پڑھا تے نبی دی عزت دا آرڈر جو رب نے دیتا ہے وہ تسا احباب تے گوش گزار کرا۔ قرآن پاک پڑھن تو پہلے اگلی گل شروع کرن تو پہلے قبولیت دیاں کڑیاں نے دعا فرما لو، اللہ جننے اے اول وقت اندر تیرے گھر دے مہمان بن گئے نے، تیرے دربار وچ حاضر ہو گئے نے، اللہ ساریاں دیاں جھولیاں خیر نال بھر دے، اللہ انہاں ساریاں دا آنا قبول فرما۔
مالکا انہاں ساریاں دا بہنا قبول فرما انہاں نو بیت اللہ دے اول وقت دے جمعے نصیب فرما مسجد نبوی دے جمعے نصیب فرما ریاض الجنہ دے نفل نصیب فرما اللہ قرآن دا خزانہ اللہ انہاں دیاں اولادیں جاری فرما دے اللہ قرآن دا پیار نصیب فرما دے عرشہ والیا جنہ کل کاروبار کوئی نہیں اچھا تے نیک کاروبار عطا فرما رزق حلال طیب تے طاہر تے وافر نصیب فرما دے مالکہ مقروضاں دے قرضے دور فرما اللہ جڑے کرائے دے مکانہ دے نے اپنے گھر نصیب فرما شاہا جڑے بیٹیاں والو پریشان نے نیک اسباب پیدا فرما دے اللہ اولاد دے سخ نصیب فرما تیاں دے سخ نصیب فرما شاہا اس مسجد نو قیامت تک آباد فرما میری مسجد دی انتظامیہ میری مسجد دے نمازی معاونین منتظمین اللہ سارے دی خیر فرما دے اللہ سارے دے گھرانو نور ایمان نل تے اللہ اپنیاں رحمتاں نل اپنیاں برکتاں نل مالا مال کر دے اللہ اللہ آؤ قرآن پاک سنے آجے اللہ فرمان دے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اے نبی اسی تو انو گواہ بنا کے بھیجے آئے اسی تو انو شاہد بنا کے بھیجے آئے وَمُبَشِّرًا اسی تو انو خوشخبریاں دین والا بنا کے بھیجے آئے سونیاں نیک عمال کرن دے مومنہ نو خوشخبریاں سنان دے مومنہ واسطے خوشخبریاں دا اعلان کر دے وَنَذِيرًا تے تو انو اپنے عذاباں کولو ڈران والا بنا کے بھیجے آئے تسی میرے عذاباں تو لوکاں نو ڈران دے ہو اللہ اللہ میری ناراضگیاں تو لوکاں نو ڈران دے ہو میں اس کر کے بھیجے آئے تے مومنو اے تے نبی علیہ السلام نو رب نے کیا ہے نا تے اگلی گل امت دی ذمہ داری کی ہے لے تو مینو باللہ ورسولہی وَتُوَزِّرُوا وَتُوَقِّرُوا وَتُسَبِّحُوا بُكْرَةً وَأَصِيلًا تاکہ ایمان لے آیا جائے اللہ دے نال او دے پیغمبر دے نال تاکہ آمینہ دے لال دی مدد کیتی جائے آمینہ دے لال دی دین دی سر بلندی واسطے اپنا تن من دن دی بازی لگائی جائے اور سر تر دی بازی لگا دیتی جائے تاکہ آمینہ دے لال دی عزت کیتی جائے تاکہ حضور دا احترام کیتا جائے تاکہ حضور دے وقار دی بات کیتی جائے تاکہ حضور دی عزت دا پرچم لہرایا جائے اور اللہ دی صبح و شام تسبیحات بیان کیتیاں جائیں اے وے آمینہ دے لال دے آن دا مقصد آئیے درہ غور کرنا پیغمبر دی عزت پیغمبر دا احترام پیغمبر دا حیاء وہ جدو نبی دے صحابہ موجود سن انہوں نے پاک پیغمبر دا حیاء کر کے دکھایا ہے عزت کر کے دکھائی ہے انہوں نے احترام پیغمبر دی ذات دا پیغمبر دے وجود دا پیغمبر دی بات دا کر کے دکھایا ہے آئیے دی بات میں کرنا چاہنا ایک پاک پیغمبر دا صحابی ہے یہ دا نام جناب اے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اے حدیبیہ دا مقام ہے فرمایا عمر جاؤ نا مکے والے آنا جا کے گل بات کرو اے سانو اگے نہیں جان دے رہا ہے حضرت عمر آنے نے سونے ہو میری بجائے اگر عثمان نو بھیجو تے زیادہ بہتر ہے میرے جان نہ سمجھ لو کہ ہنے ہی جنگ لگن دا موقع بن جانا ہے آمینہ دے لال نے عثمان نو بھیجیا انج کہہ لو ایترو سفیر ادھر جا رہے ہیں ادھرو ایتر آ رہے ہیں ادھر تک سفیر ہوندہ ہے وہ دا نام عروہ سقفی ہے یہ پاک پیغمبر علیہ السلام دی خدمت دی اندر حاضر ہوندہ ہے انہیں جا کے ادھر حالات دسنے نے آمینہ دے لال نہ گلہ باتا کرنیاں نے تے میرے تو آڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، صحابہ تشریف فرمانے، قریب قریب میرے پاک پیغمبر دی خدمت دی اندر حاضر نے۔ یہ عروہ ثقفی منظر ویکھدا گلاں باتاں تے کردا ہی ہے، نال پاک پیغمبر دی مجلس دا منظر ویندا ہے۔ جدوں آقا گل کردے نے صحابہ اپنے سر جھکا لیندے نے، جدوں پاک پیغمبر آرڈر دیندے نے ایک سیکنڈ تو پہلے پاک پیغمبر دے صحابہ فوری طور تے عمل درآمد شروع کر دیندے نے۔ جدوں آقا کھلو جاندے نے نبی دا کوئی صحابی بیٹھا نہیں رہندا، اللہ اللہ میرے پاک پیغمبر دے چار چفیرے میرے پاک پیغمبر دے محافظ نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام وضو کردے نے نا، صحابہ وضو دا پانی تبرک دے طور تے لین واسطے لپک دے نے، دوڑ دے نے پاک پیغمبر دے وضو دا ایک قطرہ بھی زمین تے نہیں گرن دین دے۔ اج تلیاں تے لے لے کے جنوں پانی نہیں ملدا، جدی تلی گلی او دی تلی تے ہاتھ پھیر دے تے اپنے آپ تے مل لیندا، اپنے چہرے تے مل لیندا۔ جدوں پاک پیغمبر اپنا لعاب دہن سٹ دے نے، صحابہ زمین تے نہیں گرن دین دے۔ ہلکی دی سیدھی کٹا دے ہلکی۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ زمین تے لعاب دہن نہیں گرن دین دے، فٹافٹ ہتھاں تے لیندے نے، پاک پیغمبر دا لعاب دہن اپنے چہریاں تے مل لیندے نے، اپنے جسماں تے مل لیندے نے۔ عروہ ثقفی نے سارا منظر ویکھیا نا تے جلدی نے جدوں واپس مکے گیا نا، مکے دے چودھریاں دیاں مجلساں لگیاں نے۔ اوے عروہ ثقفی سنا کی ماحول ہے، اللہ اللہ جی عروہ ثقفی نے گل کیتی ہے نا، آندا واللہ واللہ انی رأیت ملکا واللہ لقد وفد علی الملوک ووفد علی قیصر و کسرا والنجاشی واللہ ان رأیت ملکا قد يعظمه اصحابه ما يعظم اصحاب محمد محمدا۔ عروہ ثقفی کہن لگا میں تہاڈا مستقل سفیر ہاں، ایس ویلے دیاں سپر پاور، میں کیسر دے دربار دے اندر بھی گیا ہاں، میں کسرا دے دربار دے اندر بھی گیا ہاں، میں وقت دے نجاسی دے دربار اندر بھی گیا ہاں، بڑے بڑے بادشاہاں دیاں مجلساں اٹینڈ کیتیاں نے، بڑے بڑے بادشاہاں دے میں وزیراں نو ویکھیا، مشیراں نو ویکھیا، انہاں دے غلاماں نو ویکھیا، بڑے بڑے بادشاہاں دیاں فوجاں نو ویکھیا، پر اللہ ذوالجلال دی قسم جملے تے غور کرنا کی آندا ہے واللہ اللہ ذوالجلال دی قسم ہے میں کدی کسے بادشاہ دا او دے وزیراں نو اینا احترام کردے نہیں ویکھیا، کدی کسے بادشاہ دا او دے مشیراں نو اینا حیا کردے نہیں ویکھیا، کدی کسے بادشاہ دا او دی رعایا نو اینا حیا کردے نہیں ویکھیا، کدی کسے بادشاہ دا او دے غلاماں نو اینی عزت کردے نہیں ویکھیا۔ کنی عزت؟ فرمایا ما يعظم اصحاب محمد محمدا، جنی عزت محمد صلی اللہ علیہ وسلم دے ساتھی آمینہ دے لال دی کر دے نے، جنہ احترام کملی والی سرکار دے صحابہ آمینہ دے لال دا کر دے نے۔ وہ کی ویک کے آیا آندہ واللہ تسی یقین نہیں کرنا، واللہ اللہ دی قسم کھا کے کہنا وا، ہر جملے تو پہلے اللہ دی قسم، اللہ دی قسم آندہ واللہ واللہ اللہ ذوالجلال دی قسم میں ان تنخم نخامتا الا وقعت فی کف رجل منہم فدلک بها وجهه وجلده واذا امرهم ابتدروا امره۔
وَإِذَا تَوَضَّأَ قَعَدُوا يَفْتَضِلُونَ عَلَى وُضُوئِهِ وَإِذَا تَكَلَّمَ خَفَضُوا أَصْوَاتَهُمْ عِندَهُ وَمَا يَجِدُونَ إِلَيْهِ النَّظْرَ تَعْظِيمًا لَهُ. کہن لگے اے ساڈے کولوں کی پوچھ دے ہو؟ عروہ کہن لگا اللہ دی قسم میں ویکھیا اے جدوں حکم دیندے نے ایک دوجے تو اگے اگے دوڑ کے حکم دا احترام کر دینے. میں ویکھیا اے او لعاب دہن سڑدا ہے ہتھاں تے منہاں تے چہریاں تے جلداں تے مل لیندے نے. میں ویکھیا اے جدوں او گل کردا ہے اپنی آوازاں نیویاں کر لیندے نے اپنے سراں نوں جھکا لیندے نے. جدوں وضو کردا ہے نا وضو دا قطرہ بھی زمین تے نہیں گرن دیندے. او عروہ سقفی کی منظر ویکھا ہے آندے کہے عروہ سقفی قریشان نو جا کے وہ تسی عبداللہ دے بیٹے نو محمد نو لائے دی لیا وہ اگر تسی مکیوں کڈے ہے تے دا مطلب ہے وہ دا اگا پیچھا ہی کوئی نہیں. اگر برادری نال نہیں تسی سمجھ دیو کمزور پہ آ گیا نہیں. کہے عروہ سقفی قریشان جا کے میں شاہان دے شاہی درباران ڈٹھا زمانے چ ایسی مثالی نے مل دی جی میں محمد دے یاران ڈٹھا. وہ وضو قطر گردے وہ پج پج کے پکڑن محبت نال مل دے رخساراں تے ڈٹھا. تکے تھک دی ایک چھٹ وینا زمین اتے میں ایسا کدی وی نظارہ نہیں ڈٹھا. اللہ اللہ یہ آمینہ دے لال دی عزت ہے یہ سونے محبوب دا احترام ہے یہ آمینہ دے لال دا وقار ہے جو آمینہ دے لال دے صحابہ نے کر کے دکھایا ہے. اللہ اللہ آئیے پروانیوں قرآن دے ہو احترام دی ایک اور چلک دکھانا چاہنا میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کار پاک ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دی بیوی ام حبیبہ نام ہے. میرے پاک پیغمبر دی زوجہ محترمہ نے ابو سفیان دی بیٹی رضی اللہ تعالی عنہ. میں قربان جاواں چودھری صاحب اجے مسلمان نہیں ہوئے سردار جی اجے مسلمان نہیں ہوئے اجے دائرہ اسلام اندر نہیں آئے اجے کفریہ نظریات نے رضی اللہ تعالی عنہ. میں قربان جاواں اپنی بیٹی نو ملن واسطے آمینہ دے لال دے گھر پاک اندر آئے نے. اللہ اللہ جدو گھر دی اندر آئے نے نا آ کے جناب میرے پاک پیغمبر علیہ السلام دا بستر وچھیا ہویا ہے یہ دے اوپر آ کے بیٹھ گئے نے. اللہ سیدہ ام حبیبہ دی نظرہ پہیاں دوڑ دیاں ہویاں آئیاں کہن لگیاں نے ابو جی ذرا کوئی تو اٹھے ہونا. ابو جی اٹھ پیندے نے جلدی نہ بستر نو لپیٹے آتے اچھی جگہ تے رکھ دیتا ہے. ابو جی بیٹھ جاؤ. باپ کہن لگا نہیں میری یہ بیٹی ہے حالات اینے طریقہ کار ایوے تو باپ تیاں دے گھر دے اندر ملن واسطے آوندا ہے بیٹیاں نو چاہ چڑھ جاندے نے بیٹیاں دے چاہ ویکھن والے ہوندے نے بیٹیاں کھول کھول کے اپنے ابو واسطے نویں بسترے وچھاندیاں نے نویاں دوراں کڈ کڈ کے وچھاندیاں نے. میرے ابو جی آ گیا نے میرا باپ آیا ہے نہیں میری یہ بیٹی ہے تو نواں وچھانا تے دور دی گل میرا پہلا بستر بھی چک لیا تے میں نیچے بٹھا دیتا ہے. ایک گل دا جواب دے دینا یہ بستر میرے لائق نہیں سی یا میں اس بستر دے لائق نہیں سی کوئی تے وجہ ہوئے گی نال. اللہ اللہ میں نو دس تے زی نال نی بیٹی ہے تو بستر نو لپیڑ لیا تے میں نو جنگی ننگی جگہ تے بٹھا دیتا ہے. اللہ احترام مصطفیٰ عزت مصطفیٰ وقار مصطفیٰ تے غور کر دے جانا. سیدہ ام حبیبہ کی آندیاں نے ہوا فراش رسول اللہ وانت مزرق نجس فلم احب ان تجلسا علی فراشہ.
ابو جی وہ بستر آمینہ دے لال دائے، وہ بستر پوری کائنات دے سر دھردار دائے، وہ بستر نبیان دے امام دائے اور بستر پاک ہے۔ ابو جی تسی مشرک ہو، قرآن پاک اندر اللہ نے فرما دیتا ہے انما المشرکون نجاسن، مشرک پلید ہے، مشرک پاک نہیں، بستر پاک ہے، مشرک پلید ہے۔ اے میرے ابو جی تسی مسلمان نہیں، تسی آکے میرے پیغمبر دے پاک بستر دے بیٹھے ہو۔ فَلَمْ أَحِبَّ أَن تَجْلِسَ عَلَى فِرَاشِهِ، احترام مصطفیٰ دا تقاضا اے وے، عزت مصطفیٰ دا تقاضا اے وے، مصطفیٰ دے حیا دا تقاضا اے وے، مصطفیٰ دی تکریم دا تقاضا اے وے، مصطفیٰ دے اکرام دا تقاضا اے وے کہ پاک بستر لپیٹ کے اچھی جگہ رکھ دیتا جائے۔ پاویں میرا باپ مشرک پلید ہے، انہوں زمین تے بٹھایا جائے۔ عزت دا تقاضا اے وے۔ آؤ کدی اسی بھی عزت کی تھی آمینہ دے لال دی بات دی انجے، نبی دے مخالف دا احترام کرنے آ، عزت کرنے آ۔ اللہ ذوالجلال دی قسم غیرت دا تقاضا اے وے، جدو نبی دی بات دا منکر ملے، نبی دی بات دا دشمن ملے، نبی دی بات دا حیا نہ کرنے والا ملے، او دی عزت کیتی جائے۔ اچھی بولو ایمانداری نہ دسو جڑا حلالی پتر ہوندا ہے باپ دے دشمنان اسلام لیندا ہے، ملدا ہے واد کے ابا لڑیا تے روے لڑیا گھر، میں تے جا کے انہاں نال ملنا ہے، میں تے بہنا ہے، تے جے جا کے بہندا ہے نا تے ابا آندا ہے ساڈا ہے ہی نہیں، یہ ساڈا۔ اچھی بولو جے نبی دا دشمن ہوئے، نبی دی گل دا مذاق اڑان والا ہوئے، نبی دی بات دیاں تجیاں اڑان والا ہوئے، تے مسلمان جا کے او دے نا اپنے تعلقات ودائے، او دے اسلام مشکوک نے، انہیں نبی دا حیا نہیں کیتا جی میں کرنا چاہیے۔ آئیے ذرا غور کرنا کیوں قرآن پاک نے فرمایا، اللہ فرماندے نے یا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ و تعزروہ و توقروہ و تسبحوہ بکرۃ و اصیلا۔ آؤ لوگوں نبی دی عزت کرو، آؤ لوگوں نبی دا حیا کرو، آؤ لوگوں نبی دا احترام کرو۔ میں ایک اور نبی دے حیا دی بات کرنا چاہنا، آئیے میں قرآن پاک پڑھاتے نبی دے وقار دی بات کرا۔ اس سپارہ نکل آیا 18واں، سورت دا نام سورہ نور ہے۔ گل کولوں کراتے میں مجرمہ، جو چور دی سزا میری سزا ہے۔ سادہ قرآن پاک ترجمے والا گھر جا کے کھول لینا ہے، کوئی تشریح کسی دی نہیں لینی، اہل حدیث دی تفسیر نہیں لینی، دیوبندی بریلوی دی تفسیر نہیں لینی، کسی شیعہ دی تفسیر نہیں لینی، سادہ قرآن پاک پڑھنا ہے، اللہ دے قرآن دا او دا سادہ ترجمہ کرنا ہے۔ 18واں پارہ تے سورت دا نام سورہ نور ہے۔ رب العالمین دا قرآن اس بات دا اعلان کردا ہے، فرمایا میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سورہ نور دی سیکنڈ لاسٹ آیت ہے، 63 نمبر آیت ہے۔ آواز ہوندی ہے لا تجعل دعاء الرسول بینکم کا دعاء بعضکم بعضا قد یعلم اللہ الذین یتسللون منکم لواذا فلیحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم۔ آؤ قرآن پاک دی آیت ہے، یہ دا سادہ ترجمہ پڑھنا۔
اللہ اللہ میں قرآن پاک دی آیت تو پہلا رب العالمین دا اسلوب بیان کرنا چاہنا. اللہ ذوالجلال نے پورے قرآن پاک دے اندر اپنے نبیوں نو آواز ماریاں. جدو آواز ماری نا بابا جی آدم علیہ السلام نو آواز آندی ہے یا آدم اے میرے آدم. جدو آواریاں آئیاں نا جناب نو علیہ السلام دیاں فرمایا یا نو اے میرے نو. جدو آواریاں آئیاں نا میرے خلیل اللہ دیاں فرمایا یا ابراہیم. کتے فرمایا یا اسماعیل, کتے فرمایا یا زکریا, کتے فرمایا یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیّا یا سلیمان یا داؤد. رب العالمین نے اپنے نبیاں دے نام لے کے آوازاں ماریاں, پر جدو آمینہ دے لال دیاں واریاں آئیاں آواز آندی ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. کتے آواز آندی ہے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر. کتے آواز آندی ہے یا ایھا النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. کتے فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک. میرے اللہ دا اسلوب ہے. کتے اللہ نے مدثر کہہ کے بلایا, کتے یا ایھا المزمل کہہ کے بلایا, کتے پاک پیغمبر نو یا ایھا الرسول کہہ کے بلایا, کتے یا ایھا النبی کہہ کے بلایا. مختلف محبت تے پیار دیاں آوازاں نے. کتے پورے قرآن دے اندر اللہ ذوالجلال نے 114 سورتاں دے اندر ایک بھی آیت ایسی نہیں جتے اللہ نے فرمایا ہوئے یا محمد. اللہ نے نام لے کے آوازاں نہیں ماریاں. میرے پیغمبر دا رب نے حیا کیتا ہے, میرے پیغمبر دیاں رب نے عزتاں کیتیاں نے, میرے پیغمبر دا رب نے وقار بلند کیتا ہے, میرے پیغمبر دی رب نے عزت نو بلند کیتا ہے اور قوم نو اعلان کر دیتا ہے, امت محمدیہ نو کہہ دیتا ہے اے امت محمدیہ تواڈے لئی آرڈر ہے وے لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا قد یعلم اللہ الذین یتسللون منکم لواذا فلیحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم. کائنات لوگو لا تجعلوا دعاء الرسول بینکم. آپس دے اندر رسول نو انج آواز نہیں مارنی, میرے پیغمبر نو انج آواز نہیں مارنی, میرے پیغمبر نو انج کر کے نہیں بلانا. قد دعائے بعضکم بعضا, جویں ایک دوجے نو آواز دے کے بلاندے ہو. سمجھ آئی ہے؟ وہ بول دے نہیں جے. کسی بندے نو پچھو آواز ماریے کی آواز دینے کا نہ لینے ہے نا. مثال دے طور تے انج کہہ لو حمود الرحمان صاحب بیٹھے نے, چلو اے ساڈا کلچر ہے, پنجابی کلچر ہے, صاحب محترم جناب, عربی ہے نہیں, پورا نام ہے, آواز دیو حمود الرحمان, شبیر, عارف, نصر اللہ, آواز مارنی ہے. وہ بولو کی لینا ہے, تانوں اپنے نہ لگدا بھول گیا نے کی لینا ہے, نہ لینا ہے. لیکن فرمائے تو آمینہ دے لال دی واری آئے انہوں یا محمد کہنا. اچھی بولو یا عارف کی مطلب ہے, اے عارف. عربی آواز مارو نا,
یا حرف ندا ہے بلان واسطے، یا حرف وہ بولو جنہوں بلانا ہے انہوں کی کہنا ہے؟ یا حسن، یا احسن، یا بشیر، جو بھی آواز وہ دا نام لو، آواز دے لو. لیکن فرمایا میرے محمد نو کدی بھی تسی انج آواز دینی، اچھی بولو. لیکن علمی آئے وے اسی کدی بھی شبیر نو شبیر کہہ کے نہیں بلایا. اسی کی آنے ہیں ڈاکٹر صاحب آنے ہیں کہ نہیں؟ کیوں ڈاکٹر صاحب انجی آواز ہوتی ہے؟ جے کو بہت نام لینا لو، شبیر صاحب، احسن صاحب، تور صاحب، مفتی صاحب، اسی محبت نہ نام لینے ہیں. جدو آمینہ دے لال دی واری آندی ہے اسی کی آنے ہیں یا محمد. تے پھر پتہ کی اسی یا محمد کہیے وابیا تینو پیڑ کا دی پئیے، اس نعرے دی تم جگ سارے وچ پئیے. گل من لے تو میری ایویں نہ کر اڑی بوئے، کملی والے دے امت ساری کھڑی، اچا اسے دا نصیب ہے اکھ جس دی لڑی. سانو بندہ پوچھے کاری تکلیف ہے؟ اسی نعرہ تکبیر کہیے توحید بیان کرنے ہیں نا، اللہ نے اوپر لے کے آنے ہیں. اسی نعرہ تکبیر کہیے دس تینو پیڑ کا دی پئیے، اس نعرے دی تم سارے جگ وچ پئیے. گل من لے تو میری ایویں نہ کر اڑی بوئے، اللہ پاک دے خلقت ساری کھڑی، اچا اسے دا نصیب ہے اکھ جس دی لڑی. یہ دا جواب انجے تیری گل میں کرنے ہیں وہ انجے. کدی بھی سونے نو یا محمد اچھی بولو. یارہ قرآن پاک ایک حرف بھی اپنے کولو بولا. میں ویسے ہی جمعے مزاج نہیں، تقریر دعوت دے مزاج اپنے کولو ایک جملہ بولا. فرمایا لا تجعلوا دعاء الرسول، میرے سونے نو انج آوازاں نہیں مارنیاں جو ایک دوجے نو آواز دیں. انج آواز مارنی. فرمایا فل یحذر الذین، فل یحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم. فرمایا لوگو ڈر جاؤ اللہ دے حکم دی مخالفت کر دیا. یا محمد کہیں دیا ڈر جاؤ. کی رب نے آکھیا ہے کی کہیں دیا؟ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عن امرہی، رب دے حکم دی مخالفت کر دیاں ڈر جاؤ. یہ جناب جملہ بول دیاں ڈر جاؤ، نہیں تے کی ہوئے گا ان تصیبہم فتنہ، اللہ فتنیاں دے اندر مبتلا کر دے گا. امت فتنیاں دی اندر مبتلا کیوں ہے؟ آؤ لوگو فتنے دی جڑ کی ہے؟ تسی پیغمبر نو انج آوازاں دیتیاں جنج نہیں دینیاں چاہیدیاں. پیغمبر دا نام انج لکھیا جی میں میرے اللہ نے کدی قرآن اندر نہیں لکھیا. پیغمبر نو انج پکاریا جی میں میرے اللہ نے نہیں پکاریا. او یصیبہم عذاب علیم. یا تسی فتنے اندر مبتلا ہو جاؤ گے یا تواڈے تے رب دا عذاب آئے گا. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا پیغمبر دے نام دا حیا نہیں کیتا. رب نے آرڈر دیتا سی، فرمایا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ وتعزروہ وتوکروا وتسبحوا بکرۃ وَأَصِیلًا. آؤ لوگوں
پیغمبر دی مخالفت نہ کرو، پیغمبر دی عزت کرو، پیغمبر دا حیا کرو، پیغمبر دا احترام کرو، پیغمبر دا مقابلہ اونچی بولو، پیغمبر دا مقابلہ نہیں کرنا، پیغمبر دا مقابلہ نہیں کرنا۔ آؤ میں دسنا چاہنا میرے پیغمبر دا خاصا اے وے آمینہ دے لال علیہ السلام آخری کڑیاں تے آخری ویلے نے باہر دروازہ کٹکھٹایا جاندا ہے، اے دے تو پہلا میرے پیغمبر مسجد دے اندر اپنے صحابہ نو دس چکے نے، اے میرے صحابہ ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے، چاہے تے دنیا تے رہ، چاہے تے اپنے رب کول چلا جائے۔ صحابہ خاموش نے، ابو بکر رون لگ پے، صحابہ پوچھتے نے ابو بکر آمینہ دلال نے ایک بندے دی گل کی ہے، انہیں رب کو جانا پسند کر لیا تے تو کیوں رو رہا؟ ابو بکر کہنے لگی اللہ دی قسم آمینہ دلال تو بڑھ کے عزت والا، احترام والا، وقار والا کون ہو سکتا ہے جنہوں میرا اللہ اختیار دے؟ یہ آمینہ دلال ہی نے جنہوں رب نے اختیار دیتا ہے۔ وہ بھی ویلا آیا، جبریل آئے نے نا آ کے میرے پیغمبر دے کان دے اندر دسیا، باہر دروازہ کٹ آیا جاندہ ہے، سیدہ فاطمہ گئیاں نے جا کے پتہ کر کے آئیاں، نظر کوئی نہیں آندہ، دوسری مرتبہ نظر کوئی نہیں آندہ، تیسری مرتبہ نظر کوئی نہیں آندہ۔ جدو اکھاں کھولیاں سیدہ فاطمہ نے آ کے دسیا، فرمایا نی فاطمہ میرا پتہ لین کوئی نہیں آیا، آج بوئے تے ملک الموت آیا ہے، منو جبریل دس کے گیا ہے، آندہ اجازت دیو گے تے روح قبض کرے گا، نہیں تے تو ہی واپس چلا جائے گا۔ اللہ نی بیٹی ہے میں انہوں اجازتاں دے دیتی ہیں، آج جبریل نو میں کہہ دیتا ہے جا اسرائیل نو لے گیا، یہ خاصہ نبوت ہے، یہ میرے پیغمبر دا خاصہ ہے۔ اللہ کعبے دے رب دی قسم ایک کلپ میرے کل موجود ہے، آدھے نے آؤ لوگو اے دی بیعت کر لو، او دی بیعت کر لو، او دی بیعت کر لو، جے دی مرضی دنیا دے بیعت کرو، پیر لازمی پڑھو، تسی کوئی نہ کوئی اپنا مرشد لازمی پکڑو جی، کی وجہ آندھے کل قیامت دا جدوں تیری موت دا وقت آئے گا، تیری موت دا وقت آئے گا تے جدوں تک پیر اجازت نہیں دیندہ مرید دی فرشتہ جان کٹ ہی نہیں سکتا۔ انہیں کہ اونج نہیں انج گل بنے گی، جدوں تک پیر اجازت نہیں دیندہ ادو تک مرید دی جان نہیں ملک الموت کر سکتا۔ سبحان اللہ۔ اور جیڑے تیریاں چولیاں بھر دے نے وہ آپ کیوں جاندے مر دے نے۔ نبی لعاب لاندے سن نا اکھاں اچھی بولو درداں ٹھیک ہو جاندی ہیں سن۔ آج کل ساڑھے وہ پاپا جانی بڑے بنے نے ہو جان دے ہونا کیونکہ کوئی نہیں جان دے، وہ کراچی والے بزرگ اجے انہوں نے دعوت اسلامی کا اعلان نہیں کیا تھا، اس وقت بھی اللہ نے ان کی پھوک میں، ان کی لعاب میں اتنی شفا رکھی تھی، لوگ آتے تھے یہ پھوک مارتے تھے، آنکھوں کا درد ٹھیک ہو جاتا تھا۔ ایک دفعہ مادر زاد اندھا جو دنیا میں اللہ نے بھیجا ہی اندھا تھا وہ آیا، بابا جانی نے پھوک ماری، لعاب لگایا، اس کی آنکھیں ٹھیک ہو گئی۔ سبحان اللہ۔ اس کی آنکھیں تے آپ بابے 9 نمبر کی آنکھ لگی وہ بول دے نہیں بابے نو آپ وہ بولو دے صحیح دسن دیا انہوں بھی تو مر جا کے پھوک مروا لا، تو اتنے بیٹھا ہے۔ یہ نبی دا مقابلہ نہیں، وہ بولو اے جب ان کے پاپا جانی کے بابا جانی دادا بوڑھی آندے بابا جانی کے بابا جانی اتنے تانوں جب وہ فلاں فلاں قصیدہ پڑھتے تھے نا تو ان کی چارپائی ہوا میں اڑنے لگ جاتی تھی۔ انہوں نے چارپائی کسے اڑتی تھی؟ ان کوئی شے اڑا کے بکھاؤ، وہ بول دے نہیں۔ نبی دا مقابلہ قرآن کی آندہ ہے یا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا، وہ بولو دے صحیح،
یار محبت کرے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ دی قسم پیغمبر دی ذات دا احترام بھی اہل حدیث نے کیتا ہے، پیغمبر دی بات دا احترام بھی اہل حدیث نے کیتا ہے۔ تسی کہو گے حضرت جی بہت بڑا دعویٰ ہے، یہ دی دلیل چاہیے میں پیش کرنا چاہنا۔ میرے ویران دا دعویٰ ہے پیغمبر موجود ہے، پیغمبر حاضر تے ناظر ہے، پیغمبر ہر مجلس دی اندر موجود ہے، پیغمبر زندہ نے تے ہر جگہ تے موجود ہے۔ تو پیغمبر دی موجودگی اندر تو اپنے بابیاں دیاں بیعتاں کیتیاں، پیغمبر دی موجودگی اندر تو مختلف جگہ تے جا کے پیر پکڑے، پیغمبر دی موجودگی دے اندر تو مختلف سلسلے پکڑے، مختلف پیر پڑے، بزرگ پکڑے، پیغمبر دی موجودگی اندر تو مختلف امام بنائے، پیغمبر دی موجودگی اندر تو جناب محمدی دی بجائے حنفی بھی بنیا، پیغمبر دی موجودگی اندر تو جناب محمدی دی بجائے بریلوی بھی بنیا، دیوبندی بھی بنیا، پیغمبر دی موجودگی اندر سہروردی بھی بنیا، قادری بھی بنیا، کلندری بھی بنیا، اور جناب چشتی بھی بنیا، نظامی بھی بنیا۔ میرے کو پوچھ میرا عقیدہ ہے آمینہ دے لال ہر جگہ موجود نہیں، پیغمبر دے موت پاک آ چکی ہے، اپنے رب کو چلے گیا نے، مدینہ طیبہ دے اندر روضہ پاک اندر جسدی اطہر موجود ہے، یہ دے باوجود میں پاکستان اندر بیٹھ کے کسی دوسرے وال دیکھنا گوارا کیتا نہیں کیتا۔ ہم تو محمدی ہیں، بایا ہے نام ہم کو، سالار انبیاء ہیں، بس کافی امام ہم کو۔ یہ احترام لاگے با کے دوجہ دی بیعت کرنا ہے، ظالمہ شرم نہیں آندی؟ بولو تو صحیح، پیغمبر لاگے موجود نے تے بیعت میں فلانی سرکار دی کرن لگا، شرم نہیں آندی؟ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اے پیغمبر دی عزت ہے، آقا دی بات دا بھی احترام کر، آقا دی ذات دا بھی احترام کر۔ آقا مدینے نے اسی اے دے باوجود سجے کھبے ویکھیا، اگے پیچھے ویکھیا نہیں ویکھیا۔ تو پیغمبر نو کول بٹھا کے جو کسی اور دی بیعت کردا ہوئے گا، تیرے عقیدے دے مطابق تیرے کو سوال کرا، پیغمبر دا کلیجہ نہیں پھٹدا ہوئے گا، دل نہیں دکھدا ہوئے گا؟ وہ جا جا کے پیارا گاروں میں رویا، او امت دی خاطر پریشان ہویا، کتنا احساس امت دسی پیر نو، کتنا احساس امت دسی پیر نو، ساری عمری رب نو مناندا رہیا، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں کھا کے بھی مسکراندا رہیا۔ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔